حضرت علی المرتضی شیر خدا تاجدار خلتا آپ مسلمانوں تشریف فرمانے تے حضرت مولا حسین حضرت مولا علی دی گود وچ پہ کھیڑ دینے مسلمانوں آپ دی بارگاہ چک منگتا سائل آ گیا آگے آندہ یا علی میں تو آڈے کلو جو منگا گا میں نو عطا کرو گے حضرت علی المرتضی شیر خدا یاندے نے اوے مریدہ آن والیا تینو پتہ ہے میرا نام مولا علی ہے میرے کلو جو منگے گا میں تینو عطا کر دیاں گا حضرت علی المرتضی شیر خدا تاجدار خلتا آپ نو مسلمانوں منگتا سائل دوبارہ کھن لگا یا علی ایک باری پھر سوچ لو میں تو آڈے کل جو منگاں گا تسی میں نو عطا کرو گے حضرت مولا علی آندے نے میرا ناشر خدا ہے میں علی ہاں میرے کل جو منگے گا میں تے نو عطا کراں گا حضرت علی المرتضی شیر خدا تاجدار خلتا آپ نو مسلمانوں منگتا سائل آکھن لگا یا علی ایک باری پھر سوچ لو میں تو آڈے کل جو منگاں گا عطا کرو گے حضرت علی المرتضی شیر خدا تاجدار خلتا توجہ میرے وال حضرت علی المرتضی یاندے نے میرے کل جو منگے گا میں تینو عطا کراں گا مسلمانوں بڑی توجہ جانا اللہ اکبر کبیرہ او منگتا سائل بول کے آندے یا علی میں نو حسین دے دیو میں نو حسین دے دیو حضرت علی المرتضی شیر خدا آپ دی گود اندر مولا حسین پہ کھیڑ دینے مسلمانوں حضرت مولا علی کلو منگتے سائل نے حسین نو منگیا حضرت علی پریشان ہو گئے حضرت علی جدو پریشان ہوئے مسلمانوں حضرت علی کائنات فرمان دینے منگتیا سائل رک جا ایتھے ہی رک جا واپس نہ جاوی حضرت علی کائنات اٹھے تھے اندر چلے گئے اندر سیدہ زہرا پاک تشریف فرمانے حضرت مولا علی نو ویک کے سیدہ زہرا پاک آندیانے یا علی کی گلے بڑے پریشان پہ لگ دیو حضرت مولا علی آندے نے یا زہرا گلی بڑی پریشانی والی ہے حضرت سیدہ زہرا پاک آندیانے یا علی میں توانو آج تک غمگین نہیں کھون دیتا منو دسو کی گلے حضرت مولا علی آندے نے یا زہرا میری گود اندر مولا حسین پہ کھیڑ دے سن ایک منگتا سائل آیا ہے اس منگتے سائل نے میں نو آکیا کیا یا علی میں تو آڈے کل جو منگاں گا میں نو عطا کرو گے میں یہ نو آکیا میں تے نو عطا کران گا میرا نا علی ہے یا زہرا میری گود وچ حسین پیا کھیڑ دا سی اس منگتے سائل نے حسین منگ لیا ہے حضرت سیدہ زہرا پاک آندیاں نے یا علی اتھے ہی رک جاؤ حضرت مولا علی رک گئے سیدہ زہرا پاک اندر گئیاں نے اندر حضرت مولا حسن ستے ہوئے نے حضرت سیدہ زہرا نے جا کے مولا حسن اٹھایا جگا لیا مسلمانوں اٹھا کے باہر لے آندہ ہے حضرت مولا حسن دا گوٹ پھڑیا مسلمانوں میں تواڈے کول سبحان اللہ دی صدا سننا جانا جملہ سنو گے تڑپ جاؤ گے تو آڈا ایمان تر و تازہ ہوئے گا مسلمانوں ذرا توجہ جانا سیدہ زہرا پاک نے مولا حسن نو جگا کے لیاندے مولا حسن دا گوٹ جیڑا پھاڑ گئے علی دے خط وچ پھڑایا ہے سیدہ زہرا پاک آندیاں نے یا علی اس منگتے سائل نو حسن میرے ولو دے دیو حسین اپنے ولو دے دیو